للہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فأکون اول من یجوز من الرسل بأمتہ او کما قال علیہ الصلاۃ والسلام صدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما محبت نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ انتہائی قابل صد احترام دوستو، بزرگوں، بھائیو، درس بخاری شریف ساری گفتگو دا موضوع چل رہا سی۔ میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا فَأَكُونُ أَوَّلَ مَن يَجُوزُ مِنَ الرُّسُلِ بِأُمَّتِهِ، فرمایا قیامت والے دن اپنی امت دے نال پل صراط تو سب تو پہلے اپنی امت نو لے کے گزرنے والا میں ہواں گا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اس حدیث پاک دے روایت کرنے والے جناب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے، اور اس حدیث پاک نو دوسرے ایک صحابی جناب حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ انہوں بھی روایت فرمایا ہے، اور بخاری شریف تو علاوہ کئی کتب دے اندر حدیث پاک موجود ہے، مثلا تھوڑے مختلف الفاظ دے نال یہی حدیث پاک مسلم شریف دے اندر بھی ہے اور مشکات شریف دے اندر بھی ہے، اور یہ حدیث پاک مسند امام احمد بن حنبل دے اندر بھی ہے، اور یہ حدیث پاک مصنف ابن ابی شیبہ دے اندر بھی ہے، اور یہ حدیث پاک بہقی شریف دے اندر بھی ہے، اور یہ حدیث پاک کنز الامال شریف دے اندر بھی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بخاری شریف دے اندر حدیث پاک تقریباً ان الفاظ دے نال 3 مقامات تے آئی ہے، اور مسند احمد بن حنبل دے اندر حدیث پاک 5 مرتبہ آئی ہے، اور کنز الامال شریف دے اندر یہ حدیث پاک 6 مرتبہ آئی ہے۔ سبحان اللہ۔ تو بہرحال میں انہاں 2-3 جو احادیث مبارکہ بخاری شریف دے اندر جو آئیاں نے حضرت ابو ہریرہ اور جناب حضرت ابو سعید خدری رضی اللہ عنہما، انہوں نے جو الفاظ مختلف الفاظ نال انہوں نے روایت فرمایا ہے، میں انہاں دونوں احادیث مبارکہ دا خلاصہ آپ حضرات دے سامنے عرض کرنا چاہ رہے ہیں۔ جناب حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ اور جناب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ فرماندے ہیں کہ آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی خدمت اقدس دے اندر صحابہ کرام نے عرض کی تھی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا اسی جنت وچ اپنے رب دا اور قیامت والے دن اپنے رب دا دیدار کران گے؟ تو آقا کریم صلی اللہ علیہ وسلم نے جواباً ارشاد فرمایا، کیا 14ویں دا چن ویکھن وچ تانوں کوئی شبہ ہو سکدا ہے جدوں آسمان تے کوئی بدل بھی نہ ہوئے؟ او دے ویکھن وچ او دے نظر آنے وچ کوئی شک شبہ ہو سکدا ہے؟ صحابہ کرام رضوان اللہ علیہ اجمعین نے عرض کی تھی، یا رسول اللہ نہیں۔ پھر میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ دنے سورج جدوں چڑھیا ہوئے تے آسمان تے بدل بھی کوئی نہ ہوئے تے انہیں سورج نو ویکھن وچ کوئی شک شبہ ہو سکدا ہے؟ صحابہ کرام نے عرض کی تھی، یا رسول اللہ نہیں۔ تو آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اسی طرح اللہ تعالیٰ دا دیدار بھی قیامت والے دن بلا شک و شبہ ہوئے گا۔ سبحان اللہ، بے شک۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم پھر ارشاد فرماندے نے کہ قیامت والے دن اللہ تعالیٰ تمام لوگاں نو جمع فرمائے گا میدان محشر دے اندر، سارے لوگ اتنے کٹھے ہون گے۔ ہن چونکہ میرا موضوع چل رہا ہے نماز دا، یعنی امام بخاری رحمۃ اللہ علیہ پچھوں جو بخاری شریف دے اندر باب ایک کسی نماز دے متعلق بیان فرما رہے سن، احادیث مبارکہ پیچھے کئی احادیث میں نماز دے فضائل اور اس دے اندر بیان کی تھیں، لیکن اے حدیث پاک امام بخاری اس مقام تے کیوں لے آئے نے؟ صرف ایک جملہ اس حدیث پاک دا اس نے ملدا ہے، سجدے دی فضیلت کی ہے، بس سبحان اللہ۔ سجدہ نماز نال متعلق ہے، تو اس واسطے اے اتنی لمبی ایک حدیث پاک امام بخاری اس مقام تے لے آئے نے، تاں اے موضوع نال متعلق ہے۔ سبحان اللہ۔ تو بہرحال حضرت امام بخاری رحمۃ اللہ علیہ اگلی حدیث پاک جو نقل فرما رہے ہیں، فرما دیں کہ آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم ارشاد فرما دیں کہ اللہ تعالیٰ قیامت والے دن
سب لوگوں نو جمع فرمائے گا اور جمع فرما کے اللہ تعالیٰ اپنی ساری مخلوق نو فرمائے گا کہ دنیا وچ جڑا بندہ جے دی عبادت کردا سی جے دی پوجا کردا سی او دے نال ہو جائے۔ فرمایا کہ کئی لوگ دنیا چ سورج دی پوجا کردے نے، وہ سورج پیچھے ہو جان گے، کئی چند دی پوجا کردے نے، چند پیچھے ہو جان گے، جڑے بتاں دی پوجا کردے نے وہ بتاں دے نال ہو جان گے۔ قرآن پاک وچ ہے نا یسجدون للشمس، سورہ نمل پارہ نمبر 19 دی آیت مبارکہ دے اے الفاظ نے۔ اسی طرح حضرت ابراہیم علیہ السلام دا قصہ موجود ہے، فلما جن علیہ اللیل رأى کوکبا فلما رأى القمر بازغا فلما رأى الشمس بازغة قال هذا ربی هذا اکبر۔ یہ تینوں آیتاں موجود نے، میں تھوڑا حصہ تین آیتاں دا پڑھیا ہے۔ تو حضرت ابراہیم علیہ السلام دی جڑی اس دور دے اندر آپ دی جڑی قوم سی، یعنی جنہاں آپ تے ایمان نہیں سی لیاندا، وہ ستاریاں دی پوجا کردے سن، چند دی پوجا کردے سن، سورج نو پوجدے سن۔ تو دنیا دے اندر مختلف قسم دے لوگ نے، کوئی کسے دی پوجا کردا ہے، کوئی کسے دی۔ تو قیامت والے دن فرمایا جائے گا جیڑا جے دی پوجا کردا سی نا وہ اج او دے نال ہو جائے۔ تو سورج دی پوجا کرن والے سورج دے نال ہو جان گے، چند دی پوجا کرن والے چند دے نال، ستاریاں دی پوجا کرن والے ستاریاں دے نال، اور اسی طرح بتاں دی پوجا کرن والے بتاں دے نال ہو جان گے۔ اور پھر کئی مجوسی نے جڑے اگ دی پوجا کرن والے جنہاں نو آتش پرست کیا جاندا ہے۔ تو بہر انہاں ساریاں نو جہنم دے اندر سٹ دتا جائے گا، آقا کریم صلی اللہ علیہ وسلم فرماندے ہیں۔ اسی طرح جڑے صلیب دی پوجا کردے نے، صلیب سمجھدے ہو نا، اے نشان جڑا ہوندا ہے صلیب دا، تو صلیب اے عربی دا لفظ دا معنی کی ہوندا ہے سولی، یعنی اے او عیسائی جنہاں دا اے عقیدہ ہے کہ معاذ اللہ ثم معاذ اللہ حضرت عیسیٰ علیہ السلام نو پھانسی دے دیتی گئی سی، حالانکہ اساں اہل سنت و جماعت دا اور مسلمانہ دا عقیدہ نہیں۔ قرآن پاک نے اس عقیدے دی تردید فرمائی ہے۔ میں اس بات تے پہلے بھی ایک مرتبہ عرض کر چکیا کہ قرآن پاک دی آیات مبارکہ نال ثابت ہے کہ حضرت عیسیٰ علیہ السلام حیات نے اور آسمانہ تے موجود نے، اور قرب قیامت حضرت عیسیٰ علیہ السلام نے دنیا تے تشریف لے آنی ہے، اور پھر میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی شریعت اور آپ دے دین یعنی دین محمدی دی ترویج کرنی ہے، اس لیے آپ نے تبلیغ فرمانی ہے، دین محمدی تے ہی عمل کرانا لوگوں نو۔ تو حضرت عیسیٰ علیہ السلام دے متعلق جو عیسائی عقیدہ رکھ دینے کہ معاذ اللہ آپ نو پھانسی دیتی گئی، تو صلیب دی پوجا کر دینے ہو، تو صلیب والے بھی ادھر ہی جان کے جہنم وال۔ میں اس مقام تے ٹائی تے متعلق بھی کچھ چیزاں میں عرض کیتیاں سن، اے بھی وہی چیز ہے، کوشش کرو اس تو بچن دی۔ تو بہرحال سارے جڑے اس طرح دے مشرکین نے وہ جہنم دے اندر جدو پہنچ جان گے، پھر اللہ تعالیٰ جہنم نو اپنا جو ہے نا پل صراط جو ہے جہنم دے اوپر اوتے بچھایا جائے گا۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم فرما دینے کہ پھر یہودی رہ جان گے باقی، اور عیسائی رہ جان گے، اور مسلمانہ وچ نیک بھی ہون گے تے جڑے گناہ گار نے وہ بھی ہون گے۔ اللہ تعالیٰ ہن اس اپنا یہودیاں نو فرمائے گا کہ تسی کیدی پوجا کردے سی؟ وہ کہن گے کہ اسی حضرت عزیر علیہ السلام دی، حالانکہ عزیر علیہ السلام اللہ تعالیٰ دے پیغمبر اور نبی نے، آپ معبود تے نہیں نا، اللہ تعالیٰ دی مخلوق نے۔ تو قرآن پاک وچ اللہ تعالیٰ نے یہودیاں دے عقیدے نو بیان فرمایا، وقالت الیہود عزیر ابن اللہ، کہ یہودی معاذ اللہ حضرت عزیر علیہ السلام نو اللہ تعالیٰ دا بیٹا مندے۔ تو یہودیاں نو پوچھا جائے گا کہ تسی کیدی عبادت کردے سی، کینو پوجدے سی؟ وہ کہن گے اسی حضرت عزیر علیہ السلام نو۔ تو اللہ تعالیٰ انہوں نے فرمائے گا ہن تسی کی چاہندے ہو؟ وہ کہن گے سانو پیاس لگی، سانو پانی پیا جائے۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ والی جو روایت نا، اس دے اندر یہ لفظ موجود نے کہ اللہ تعالیٰ قیامت والے دن جہنم نو اس طرح بچھائے گا، اس طرح سامنے انہوں نے پیش کرے گا کہ دوروں انج لگے گا جی میں ریت چمک دی ہے نا، تو انج لگتا ہے دوروں کہ پانی ہے، گویا کہ ریت دور ہوئے نا، ریتلا علاقہ ہوئے دور دراز جگہ تو بندہ ویکھے تو انج لگتا ہے جی میں پانی ہے، تو انہوں نے کیا جائے گا او پانی ہے جا کے پیو، وہ جان گے تو پھر انہوں نے جہنم میں سٹ دیتا جائے گا۔ پھر عیسائیاں تو اللہ تعالیٰ پوچھے گا عیسائیاں کو تسی کدی عبادت کردے سی؟ وہ کہن گے اسی حضرت عیسیٰ علیہ السلام اللہ تعالیٰ دا بیٹا مندے سی، یعنی انہوں دی پوجا کردے سی۔ تو انہوں نے کیا جائے گا ہن تسی کی چاہندے ہو؟ کہن گے کہ سانو پیاس لگی، پانی پیا جائے۔ انہوں نے کیا جائے گا او پانی ویکھو چلو ادھر، انہوں نے بھی ہانک کے فرشتے لے جان گے اور جہنم دے اندر سٹ دیں گے۔ پھر پیچھے مومن رہ جان گے، ایمان والے، نیک بھی تے برے بھی۔
آقا کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے پھر اللہ تعالیٰ انہوں نے فرمائے گا یعنی ایمان والوں نے فرمائے گا کہ تسی سجدہ کرو اللہ تعالیٰ دی بارگاہ سجدہ کرو تے جڑے دنیا وچ سجدہ کردے ہونگے وہ اوتھے بھی سجدہ ایک جملہ میں اس چونکہ پورے موضوع نال متعلق ہے اس کر کے امام بخاری رحمۃ اللہ علیہ حدیث پاک اس مقام تے لے آئے نے تو جڑے دنیا وچ سجدہ کردے نے اللہ تعالیٰ دی عبادت کردے نے انہوں نے اللہ تعالیٰ تے توفیق عطا فرمائے گا وہ سجدہ کر لین گے تے جڑے دنیا وچ سجدہ نہیں کردے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ انہاں دی جڑی پیٹھ ہے پشت ہے یہ اس طرح ہو جائے گی جویں تختہ ہوندا ہے یعنی سیدھی اکڑ جائے گی وہ سجدہ نہیں کر سکن گے لیکن اس مقام تے سجدے دی قدر دا پتہ لگے گا کہ دنیا دی زندگی اسی کیویں گزاری ہے تو بہرحال اوتھے سجدے دی توفیق انہوں ہونی ہے جنہیں دنیا وچ سجدہ کرنا ہے بالآخر اللہ تعالیٰ پھر ایمان والوں فرمائے گا کہ تسی ہن اپنا پل صراط تو گزرو تے جنت تے جاؤ آقا کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے فَأَكُونُ أَوَّلَ مَنْ يَجُوزُ مِنَ الرُّسُلِ بِأُمَّتِهِ او کما قال علیہ الصلوۃ حضور صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرماندے نے کہ میں رسولاں وچوں سب تو پہلے اپنی امت نو لے کے پل صراط تو گزراں گا سبحان اللہ آقا کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ پھر قیامت والے دن کچھ لوگ پل صراط تو بجلی دی طرح گزر جان گے کچھ ہوا دی طرح گزر جان گے کچھ اک چپکن دی دیر وچ گزر جان گے کچھ پرندیاں دی طرح گزر جان گے جس طرح پرندہ اڑ کے جاندا ہے اور کچھ فرمایا کہ تیز رفتار گھوڑا جویں ہوندا ہے نا وہ سپیڈ وچ پل صراط تو جہنم دے اوپر گزر جان گے لیکن جڑے گناہگار ہون گے نافرمان ہون گے پاویں ایمان والے ہون گے تو فرمایا اس دن جہنم جڑی ہے لوکاں نو عملاں دے مطابق اپنے ال کھچے گی تو جے جتنے زیادہ برے عمل ہون گے انہاں زیادہ جہنم کھچے گی وہ جہنم وچ گر جان گے پاویں ایمان والے ہون گے جہنم وچ گر جان گے پھر جناب میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ جڑے ایمان والے ہون گے اور نیک صالح ہون گے وہ جدوں جناب والا پل صراط پار کر جان گے وہ جڑے ایمان والے جنتی ہو جان گے وہ کہن گے کہ یا اللہ اے او نے جڑے ساڈے نال نماز پڑھدے سن یعنی جڑے جہنم وچ گر گئے نا گناہگار کچھ گناہاں دی وجہ دے نال اے او نے یا اللہ جڑا ساڈے نال نماز پڑھدے سن یا اللہ اے او نے جڑے ساڈے نال روزے رکھدے سن یا اللہ اے او نے جڑے ساڈے نال عبادتاں کردے سن تو اللہ تعالیٰ دی بارگاہ وچ گویا کہ شفاعت کرن گے کہ یا اللہ انہاں نو رہائی عطا فرما اور انہاں دی بخشش فرما میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے پھر اللہ تعالیٰ انہاں دی شفاعت قبول فرما لے گا اے جملہ اگے ایک حدیث آنی ہے او دا ایک حصہ ہے تو آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم خود سب تو پہلے شفاعت دا دروازہ کھولن گے پھر میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم شفاعت فرمان گے پھر دیگر انبیاء فرمان گے پھر اولیاء فرمان گے پھر عام جو مومنین ہیں وہ بھی شفاعت فرمان گے یہ حدیث شفاعت اگے آئے گی اتنے میں تفصیل دی عرض کروں گا تو اس مقام تے تھوڑا جہا اس حدیث کے اندر دا اشارہ تو آقا کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ سارے لوگ یعنی انبیاء اولیاء علماء صلحاء ایمان والے وہ سارے شفاعت کرن گے اللہ تعالیٰ انہاں دی شفاعت قبول فرما لے گا اور جنہ دے بارے شفاعت ہوئے گی اللہ تعالیٰ انہاں نو جہنم وچوں کڈ کے جو انہاں دی سزا سی وہ بھگت کے یا اللہ تعالیٰ اپنے کرم اور اپنے فضل دے نال انہاں نو معافی عطا فرما کے جہنم وچوں انہاں نو کڈ کے تے جنت وچ داخل فرمائے گا سبحان اللہ او دا تھوڑا جہا اس جملہ حدیث پاک دا ایک مزید ہے وہ بھی سماعت فرماؤ آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرما دینے پھر اللہ تعالیٰ دی بارگاہ وچ ایمان والے عرض کرن گے یا اللہ سب نے شفاعت کی تھی یا اللہ ہن تو بھی کچھ اپنا فضل بھی عطا فرما دے تو میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم فرما دیں کہ اللہ تعالیٰ اپنی ایک مٹھی جہنم وچوں پرے گا سبحان اللہ یہ جس طرح وہ دی شان دے لائق ہن بخاری شریف دی حدیث ہے میں ہن ایتھے دی وضاحت نہیں کر سکدا مٹھی پری جاندی ہے ہاتھ دے نال تو جس طرح مخلوقات دے ہاتھ پیر وغیرہ اعضائے جسم نے اللہ تعالیٰ انہاں کولوں پاک ہے اللہ تعالیٰ دے نہیں قرآن پاک کے جتنے بھی لفظ ید آندا ہے نا ید دا معنی عربی چوں ہاتھ ہوندا ہے تو اللہ تعالیٰ دی ذات واسطے لفظ ید آندا ہے تو اتھے اسی ترجمہ صرف کرن لگیاں سمجھان واسطے اتھے ہاتھ بول دینے یا دست قدرت بول دینے ادب واسطے وگرنہ اللہ تعالیٰ انہاں چیزوں تو پاک کہ اتھے اسی یہی کہاں گے کہ جس طرح او دی شان دے لائق ہے بس چونکہ اے متشابہات وچوں جس طرح قرآن پاک وچ کئی آیات متشابہات نے
تو یہ متشابہات وچوں بہرحال جس طرح وہ شان دے لائق ہے اللہ تعالیٰ جہنم وچوں مٹھی پڑے گا تے او جنہاں نوں جڑے گناہاں دی وجہ نال جہنم وچ ایمان والے گئے ہون گے نا وہ اتنے جناب جل جل کے حدیث پاک وچ کولے ہو جان گے. اور کنز العمال دے اندر جو حدیث ہے وہ دے وچ ایک جملہ مزید ہے اتنے یہ ہے کہ جہنمی جڑے نا کافر جہنمی او ایمان والیاں نوں جہنم وچ تانا دین گے کہ تسی تے لا الہ الا اللہ پڑھ دے سی تے پھر تسی ساڈے نال جہنم وچ آ گئے ہو پھر تانوں لا الہ الا اللہ یعنی کلمہ پڑھن دا مسلمان ہوندا فائدہ کی ہویا جدو یہ تانا مارن گے نا کافر ایمان والیاں نوں جہنم وچ تو پھر اللہ تعالیٰ نو غیرت آئے گی اس بات تے تو اللہ تعالیٰ دی رحمت جوش چاہے گی تو پھر ایمان والیاں نو اللہ تعالیٰ جہنم وچوں کڈے گا. آقا کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے پھر وہ گناہگار جدو جہنم وچوں کڈے جان گے جدو سڑ سڑ کے جل جل کے کوئلہ ہو جان گے تو اللہ تعالیٰ فرشتیاں نو بھی حکم فرمائے گا فرشتے بھی کئیاں نو کڈن گے. تو حدیث پاک کے چاہتے آقا کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ ایمان والیاں نو فرشتے انہاں دیاں پیشانیاں نال پہچانن گے. سبحان اللہ. یعنی جڑے ایمان والے سجدہ کردے ہون گے نا سجدے تو سجدے والی علامت پیشانی دے انہاں دی پیشانی تے ہوئے گی. اور اللہ تعالیٰ یہ جڑا پیشانی والا حصہ ہے جہدے نال سجدہ کیتا جاندا ہے اس پیشانی والے حصے نو اللہ تعالیٰ جہنم دی اگ تے حرام فرما دے گا. جہنم اس حصے نو نہیں جلا سکے گی پیشانی والا تھا سجدے والا تھا اینو جہنم نہیں جلائے گی باقی سارے جسم نو جلائے یہی نشانی اور علامت ہوئے گی. تو اللہ دے فرشتے انہاں گناہگار ایمان والیاں نو جہنم وچوں کڈ کے آقا کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ نہر حیات ہے اس دے اندر انہاں نو غسل دیتا جائے گا غوطہ دیتا جائے گا. اور دوسری حدیث کے الفاظ نے انہاں تے آب حیات روڑیا جائے گا انہاں تے پانی پایا جائے گا آب حیات دا. تو آقا کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے وہ اس طرح نکھر جان گے جی میں موتی نکھر جانتا ہے. پھر انہاں نو اللہ تعالیٰ جنت دے اندر داخل فرمائے گا. آخری جملہ اس حدیث پاک دا سماعت فرماؤ آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرماندے نے کہ آخری جنتی جڑا جہنم وچوں نکل کے اللہ تعالیٰ نے جنت وچ داخل فرمائے گا. اس حدیث پاک دے اندر او دا بھی واقعہ موجود ہے. آخری جملہ ہے آقا کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ آخری وہ بندہ جڑا جہنم وچوں نکلے گا اور جنت وچ جائے گا او دا اس طرح واقعہ ہے. آقا کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ جہنم وچ ہوئے گا نا تے وہ کہے گا یا اللہ جہنم دی بدبو نے مینوں مار چھڈیا ہے اور اس دی جلن دے نال میرا چہرہ جسم جل چکیا ہے. یا اللہ مہربانی فرما تے اتنا ایک میرے تے کرم فرما دے یا اللہ کہ میرا منہ دوزخ نہ ہوئے میری کانڈ دوزخ کر دے. تو اللہ تعالیٰ اپنے اس بندے نو فرمائے گا اگر تیری اس خواہش نو پورا کر دیتا جائے اس کے بعد کوئی ہور سوال تے نہیں کرے گا کچھ ہور تے نہیں منگے گا. وہ بندہ کہے گا یا اللہ مینوں تیری عزت دی قسم ہے میں تیرے نال وعدہ کرنا انی بات میری پوری فرما دے بعد وچ میں کچھ نہیں منگاں گا. تو اللہ تعالیٰ او دا چہرہ جہنم والو پھیر دے گا تے منہ او دا جنت ال ہو جائے گا ہوئے گا جہنم وچ کانڈ دی سردی ہوئے گی پشت دی سردی جلدی ہوئے گی جہنم دے اندر تے جنت دی جدوں ہریالی تے شادابی ویکھے گا نا تے حدیث پاک وچ آقا کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے جنی چیر اللہ نے چاہیا اونا چیر وہ چپ رہے گا پھر بول پوے گا کہے گا یا اللہ او جنت مینوں نظر آ رہی او دی شادابی او دی ہریالی او دی خوبصورتی یا اللہ مہربانی فرما چل مینوں جنت وچ داخل نہ فرما تے صرف جنت دے دروازے تک ہی پہنچا دے ایتھوں جہنم وچوں کڈ دے. تو اللہ تعالیٰ فرمائے گا کہ کیا تو میرے نال وعدہ نہیں سی کیتا کہ میں اور کسی چیز دا سوال نہیں کراں گا. تو بندہ عرض کرے گا یا اللہ مینوں اپنی مخلوق وچوں سب تو زیادہ بدبخت نہ بنا میرے تے کرم فرما فضل فرما. تو اللہ تعالیٰ فرمائے گا اگر تیری ایک خواہش پوری کر دیتی جائے پھر ہور تے کچھ نہیں منگے گا اور سوال تے نہیں کرے گا. تو کہے گا یا اللہ مینوں تیری عزت دی قسم ہے دے بعد اور کوئی سوال نہیں کراں گا اینی بات میری پوری فرما دے. آقا کریم صلی اللہ علیہ وسلم فرما دے اللہ تعالیٰ اس بندے نو جہنم وچوں کڈ کے جنت دے دروازے تک پہنچا دے گا. اجے جنت وچ داخل نہیں ہوئے گا باہر ہی ہوئے گا تے جنت دی خوشبوواں آن گیاں نا اونوں تے جنتی نعمتاں اوتھے جناب وہ نظر آن گیاں تے او ویکھے گا خوشبوواں سنگے گا. جنہ چر اللہ تعالیٰ نے چاہیا چپ رہے گا تے پھر بول پوے گا پھر کہے گا یا اللہ تیری جنت کنی پیاری ہے کہ نعمتاں کنیاں پیاریاں نے خوشبو کتنی اچھی ہے. تو جنت دی نعمتاں دی تعریف کرے گا تے کہے گا یا اللہ مہربانی فرما مینوں بھی جنت وچ داخل فرما دے. اللہ تعالیٰ فرمائے گا کیا تو میرا وعدہ نہیں سی کیتا کہ میں اور کچھ نہیں منگدا. تے وہ کہے گا یا اللہ مینوں اپنی مخلوق وچوں سب تو زیادہ بدبخت نہ بنا مہربانی فرما کرم فرما.
تے مینوں داخل اللہ تعالیٰ فرمائے گا کیا یہ تو علاوہ اور کوئی سوال تو نہیں کرے گا، وہ پھر وہی گل کرے گا۔ تو بہرحال اللہ تعالیٰ اس آخری شخص نو جنت دے اندر داخل فرما دے گا۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم فرما دے وہ بندہ جنت وچ داخل ہو کے نا، وہ بندہ جنت وچ داخل ہو کے تے جدوں جنت دی نعمتاں ویکھے گا تو اللہ تعالیٰ فرمائے گا مانگ کی منگنا چاہنا ہے، مانگ کی لینا چاہنا، سوال کر، وہ منگدا جائے گا۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ اللہ تعالیٰ عطا فرماندا جائے گا، سبحان اللہ۔ حتیٰ کہ او دیاں تمناواں ختم ہو جان گیاں تے اللہ تعالیٰ خود انہوں یاد کرائے گا، او فلانی شے بھی مانگ، فلانی شے بھی مانگ، او دا بھی سوال کر، او فلانی شے بھی طلب کر، فلانی شے بھی مانگ، فلانی بھی مانگ، اللہ تعالیٰ انہوں یاد کرائے گا۔ تو اللہ تعالیٰ دے یاد کران تے او طلب کردہ جائے گا، او منگدا جائے گا، پھر اللہ تعالیٰ عطا فرماندہ جائے گا۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم فرمان دینے اللہ تعالیٰ اس نو او دیاں جو خواہشاں جو تمناواں نے وہ سب عطا فرما دے گا۔ انہوں دسے گا اللہ تعالیٰ کہ اینا حصہ جنت دا اے تیرے نا ہے، اینا رقبہ اینا پلاٹ تیرے نا ہے، وہ بندہ خوش ہو جائے گا۔ اللہ تعالیٰ فرمائے گا اور طلب کرتے وہ خاموش ہو جائے گا، وہ دی تمنا ختم ہو جائے گی۔ تو میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم فرما دینے کہ اللہ تعالیٰ فرمائے گا جنہ کچھ تو منگیا ہے اے بھی تے اینا ہور بھی تینوں دے چھڑیا۔ یہ حضرت ابو ہریرہ دی روایت ہے، اور حضرت ابو سعید خدری علی جو روایت ہے اس دے اندر ہے، وہ فرما دیں کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ وہ بندہ اللہ تعالیٰ دی بارگاہ جو طلب کرے گا تو اللہ تعالیٰ فرمائے گا جنہ تو منگیا وہ بھی عطا فرمایا تے مزید 10 گنا تینوں ہور بھی عطا فرمایا۔ حتیٰ کہ ایک اور حدیث پاک دے اندر اس طرح دے الفاظ نے، آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ انہوں جنی اے دنیا زمین جتنی ہے نا ایدی مقدار اتنی جگہ انہوں جنت عطا کیتی جائے گی، پھر کیا جائے گا کہ ایدی طرح 10 گنا مزید تینوں دتی جاندی ہے، اتنا حصہ اس نو جنت دیتا جائے گا۔ تے آقا کریم صلی اللہ علیہ وسلم فرمان دے نے کہ اے بندہ جنت وچ جنتیاں وچوں درجے وچ سب تو کم درجے والا ہے۔ اچھی کہہ لو ہن سبحان اللہ۔ جڑا کم درجے والا ہے انہوں اللہ تعالیٰ انہاں کو عطا فرمائے گا، تے جڑا اعلیٰ درجے والا ہے انہوں نے پھر اللہ تعالیٰ کی کچھ عطا فرمائے گا۔ یہ جنت تے جنت دیا نعمتاں تے جنت تے درجات تے اللہ تعالیٰ دعا فرماؤ اللہ تعالیٰ سب نو عطا فرمائے۔ آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔